اج دا خطبہ جمعۃ المبارک چند گلاں صحابہ اکرام رضوان اللہ تعالی مجمعین دیاں سیرت صحابہ کہہ لو، حالات صحابہ کہہ لو، اس عنوان دے اتے جناب نال گفتگو کرانگا۔ اللہ تعالی اپنے سچے تے سچے فقیران دا صدقہ شرح صدر نال بیان کرنے دی توفیق عطا فرماوے۔ حضور دے صحابہ ساڑھے واسطے مشعل راہ نے، انہوں دی زندگی ساڑھے واسطے مشعل راہ ہے۔ انہوں دا صبر، انہوں دا تحمل، انہوں دی استقامت، انہوں دی اشار، انہوں دی قربانیاں انتہائی ساڑھے واسطے ایک سبق ہے کہ ایڈے اعلیٰ لوگ ہو کے، ایڈے عظیم لوگ ہو کے تے انہاں نہ اپنے عزت دی پرواہ کیتی ہے، نہ مال دی پرواہ کیتی ہے، نہ ملک نو ویکھیا ہے، نہ برادری نو ویکھیا ہے، نہ خاندان نو ویکھیا ہے، نہ اپنی ذات نو ویکھیا ہے، نہ اولاد نو ویکھیا ہے، کسے شے نو نہیں مد نظر رکھیا۔ اگر جے انہاں ویکھیا ہے تے صرف اور صرف رسول اللہ دا دین ویکھیا ہے، جڑے پاسے رسول اللہ دا دین سی اس پاسے حضور دے صحابہ تول گئے نے جی میں تولن دا حق ہوندہ ہے۔ اور حقیقت تسی آج نا تھوڑا جا سنجیدہ ہو کہ نا سنجیدگی دے نال تساں صحابہ پاک دی زندگی نو سنو تے پھر اپنے آپ دے ہوتے ذرا ویکھو، نظر مارو بھی یار وہ ایڈے عظیم لوگ ہو کے تے وہ نہیں پرواہ کردے سن بھی سانو کی ہو رہا ہے، کی ہوئے گا، کی بنے گا ساڑھے نال، اے کی کرنگے، وہ نہیں ویکھ دے سن۔ اساں کچھ بھی نہیں ہیں، وہ عظیم سن، اساں ذلیل ہیں، وہ اعلیٰ سن، اساں ادنا ہیں، وہ دنیا دے بے مثال لوگ سن تے اساں جڑے ہیں اساں انتہائی حقیر اور ذلیل مخلوق ہیں رب دی، رب دے بندیاں وچوں، رب دے مخلوق وچوں ساڑھے ورگا گناہگار تے مجرم شاید ہی کوئی پیچھے گزریا ہوئے، سمجھا گی؟ ایڈا اساں ظالم تے مجرم تے گناہگار ہیں بھی ساڑھی مثال کوئی نہیں، انہاں دی استقامت وچ مثال کوئی نہیں، لیکن انہاں دی زندگی جدو ویکھنے ہیں، انہاں دے حالات ویکھنے ہیں تے پتہ لگتا ہے بھی یار واقعہ نہیں اللہ تعالیٰ انہاں تے مہربانی کیتی، انہاں نو نوازیا، جلے وہ استقامت دے این کھڑے ہو گئے اس وقت رب کریم نے انج مہربانی کیتی کہ انہاں نو زمانے دا عظیم ترین انسان اللہ تعالیٰ فرما دیتا کہ اے او لوگ نے جنہاں دے ایمان دی رب نے سانو مثال دیتی بھی ایویں ایمان لے آویا جے جویں میرے نبی دے یار ایمان لے کے آئے نے، انج دا ایمان رکھیا جے جویں میرے نبی دے یار ایمان رکھ دے نے۔ آپ تو ہر گل دے ہوتے ڈر جانے ہیں، او یار ایسی گل نہ کریں یار، او تھوڑا جا ہاتھ اولا رکھی، او یار برادری، او میاں صاحب ہے، سردار صاحب، او یار فلانا ہے، ہر گل دے ہوتے آسان رکھنا رکھ جانے ہیں۔ حضور دے صحابہ رکھنا وغیرہ کوئی نہ رکھ دیان، جتھے یار دی گل لائیے تے ٹھوک وجہ تے کر دیتی، پچھے جو ہے او بات دی گل ہے، وہ تاں انہاں ادھی دنیا دے اتنے غلبہ لے آئے نا، ادھی دنیا تے ایویں اسلام غالب ہویا ہے، ادھی دنیا دے اتنے ایویں اسلام پھیل گیا، ایویں گلاں نالی بس ختم درود نالی، لنگر پانی نالی، نعرے بازی نال، ایویں بس سورا گورا نال پھیلے نا، انہاں اپنا کردار پیش کیتا ہے تے کردار دے اندر نہیں ویکھیا جاندہ کون ہے کیڑا ہے تے کیویں کرے گا تے کی ہوئے گا نا، اتھے ویکھ دینے کہ ساڑھا اسلام، ساڑھا نبی، ساڑھا رسول، ساڑھا قرآن، ساڑھا خدا کیویں فرماندہ ہے، نہیں ویکھیا جاندہ اگلا کی آکھے گا،
ساڈا خدا رسول کی آندا ہے بس تا غالب ہوئے نے۔ سانو مصیبت یہ پئی ہے کہ اساں ویکھنے ہیں بھی ہن خیر ہوئے صحیح بس نہ اے گل تو میں کر بیٹھا برادری تے بیلیاں سجنا تے بس ہن خیر ہوئے صحیح بچ کے نکل جاواں میں، اوتھے گل نہیں ہوندی نہ۔ حضرت سیدنا عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ عنہ حضور دے بڑے لاڈلے صحابی سن، کلمہ شریف پڑھ لیا، کافران دے ڈیرے بیٹھے نے، توجہ نال اونچی بولو سبحان اللہ۔ آپ بیٹھے ہیں ڈیرے تے انہاں دا ایک شاعر کافر انہاں سرداراں دا درباری شاعر شیر پہ پڑھے، انہاں دا مہمان آیا یا اتھے رہندا، وہ شیر انہیں پڑھیا تے پہلا مصرع انہیں صحیح پڑھیا تے حضرت عثمان بن مظعون نے فرمایا صدقتا، بالکل صحیح پڑھیا ہی۔ دوجا مصرع اس نے غلط پڑھیا تے آپ بھری پریں دے وچ ڈیرے چ بول پہ آپ نے فرمایا کذبتا، جھوٹ پہ بولنا ہے، بالکل ناجائز اور غلط گل پہ کرنا ہے۔ انہیں آکھیا سردارانو، انہیں آکھیا یار عجیب گل ہے تواڈے کول تواڈے منہ تے بیٹھیاں عام جا بندہ ہو کے تے اے مینوں پہ آندا کذبتا تو جھوٹ بولیا ہے گل کرن والی تواڈے ڈیرے چ میری من عزت کرنا واسطے تساں ڈیرے چ بٹھایا ہے، وہ مینوں ذلیل پہ کردا ہے، تو سادہ چپ کر کے بیٹھے ہوئے جے۔ وہ ایک سردار اٹھیا نا تے اٹھ کے حضرت سیدنا عثمان پاک دے چہرے دے اتے آپ دے نا رخسار مبارک دے اتے چپیٹ ماری چنگے زور نال، آپ دی اکھ جڑی سی او کالی سیاہ ہو گئی تے سیدنا عثمان بن مظعون رون لگ پے۔ جلے رونے تے نال دوجا سردار بولیا تے انہیں آکھا عثمان ہن جو تو ساڈے نال ہوویں تے اینا کام تا نہیں ہونا سی، تینوں چاٹ تا نہیں وجن دینی سی، تو ساڈے نال ہوویں محمد پاک صلی اللہ علیہ وسلم نہ کلمہ پڑھیا ویا ہوندا ساڈے نال ہوویں تے ایندی کی جرت سی تینوں چاٹ ماردا۔ آپ سرکار رو پے تے آپ فرمایا تسی کی سمجھ دے جے کہ میں اس واسطے رونیا کہ انہیں مینوں چاٹ ماریے؟ تو انہاں کہتے ہور آپ فرمایا یہ گل نہیں، گل ہے ایک اکھ نو یار دے راہ تے چاٹ وجیے تے دوجی اکھ روندی پئیے بھی ادھر بھی ایک مار تاکہ دوویں اکھاں یار دے راہ تے برابر سے ہو جائیے۔ ادھر جو مار دیتی ہے اینو سعادت نصیب ہو گئی ہے یار دے راہ تے، اے اکھ روندی پئیے بھی ایک مینویں مار جا تاکہ برابر ہو جائیے۔ سمجھ لگی کہ نہیں؟ یہ دا مطلب ہے ہویا بیلیو صحابہ مثال نے یہ جڑا ایک گل اگلی سنو ادھر ویکھو، گل تہاڈا دل منے گا جس وقت بندہ دین دی خاطر کٹیندہ مریندہ ذلیل ہوندا ہے نا تے دل جڑا ٹوٹیا ہوندا ہے نا او دل این تریڑ عجیب جی کیفیت دل دی ہوندی ہے، او جڑی کیفیت ہے نا او رب نو بڑی پسند ہے۔ دوبارہ میں گل کرنا، ادھر ویکھو میرے حال ویکھ میاں، بندہ دین آستے جلے ذلیل ہو کے دین آستے کٹیج مریج کے کھچ ترو دین آستے ہوندی ہے نا تے بندے دا دل ٹوٹ دا ہے تے خستہ حالت بیچارہ لاغر بالکل علیحدہ جاؤ کہ جلے بندہ ٹوٹے جے دل نہ رب دی بارگاہ فریاد کردہ ہے نا رب نو او حالت دل دی بڑی پسند ہے۔ اساں وہ حالت نہیں اپنے دل دی بنن دیں دے، میں قسمیاں پیانا ایک ادھی حالت بندے دے دل دی بن جاوے نا تے او چس او سرور او سکون ہوندہ ہے جڑا بادشاہاں اپنی شاہی دے اندر بھی نصیب نہیں ہوندہ تے اس فقیر نو اللہ تعالیٰ عطا فرما دیندہ ہے۔
اگر انہوں سکون اطمینان انہوں چاسوں نو بادشاہیاں دیو نا تے او بندہ ایک خستہ حالت دل دی او ٹوٹیا دل دا جڑا سرور ہے اگر بندہ اندے کل منگو تے فقیر آکھنا پران لے جا اپنی شاہیاں نو ساڑا ہے جڑا خستہ حالت دل ہے نا یہ سرور تے سکون کائنات کدھر لبنا ہی نہیں آنکھوں تے علامہ اقبال دی زبانی سنا دینا یہ جڑی میں گل کردہ پیا یہ علامہ محمد اقبال بھی کی تھی اچھی بولو سبحان اللہ آپ فرما دینے تو سنبھال تو بچا بچا کے نہ رکھ اسے یعنی دل ٹوٹن تو بچانا اے جڑا تیرے دل دا شیشہ ہے نا انہوں ٹوٹن تو بچانا بھی ایدرو گال نہ آوے ایدرو مینا نہ ایدرو تانا ایدرو اگلے دی پچھلے دی انہوں بچانا انہوں ٹوٹن دے انہوں بچانا دے لالے شیشے نو کگال مینا تانا دین اسلام دی خاطر زدو کوب کوٹ مار جے کو پہندی آئی تے برداشت کر اے دل دا ٹوٹنا رب نو بڑا پسند ہے آپ فرما دینے تو بچا بچا کے نہ رکھ اسے تو بچا بچا کے نہ رکھ اسے تیرا آئینہ ہے وہ آئینہ تو بچا بچا کے نہ رکھ اسے تیرا آئینہ ہے وہ آئینہ جو شخیستہ ہو تو ہے عظیم تر نگاہ آئینہ ساز میں اقبال آخدہ ہے مرد مومن مسلمان ہے جڑا تیرا دل لے انہوں بچا بچا کے نہ رکھ انہوں ٹوٹن دے اے ٹوٹیا بڑا عظیم ہے بڑا عزیز ہے وہ بڑا نالے دی نگاہ دے اندر بڑا پیار ہے انہوں سنبھال سنبھال کے نہ رکھ خبردار بچا بچا کے نہ رکھ اے جڑا تیرا آئینہ ہے جڑا تیرا دل دا شیشہ ہے اے بچیا رب نو پسند نہیں اے دی کوئی قیمت نہیں کوئی مول نہیں کوئی اے دا جناب رب دی بارگاہ قدر و قیمت نہیں اگر اے دا مول چانے دی قدر چانے پھر کی کر انہوں توڑ ہے سخیستہ ہے ٹوٹیا ہویا تیرا دل جیڑا ہے ٹوٹیا ہویا جی میں دوجہ شیشہ ٹوٹے تے بیکار ہو جاندہ ہے لکھ گوند لاؤ لکھ حلفیاں لاؤ لکھ انہوں جناب بچاؤ او پوری شکل بھی کھا نہیں سکدا اے جڑا شیشہ آئینہ ویکھنا ہے اے بچیا تیرا قیمتی ہے لیکن جڑا شیشہ دل لالا ہے اے دل لالا شیشہ مولا دی نگاہ دے اندر اے بچیا بیکار ہے تے ٹوٹیا قیمتی ہے بولو تو صحیح اے ٹوٹیا بڑا قیمتی ہے جدا ٹوٹ جاوے جدا دل شیشہ دل لالا ٹوٹ جاندہ ہے اے مولا تعالیٰ دے دربار دے اندر بڑا قیمتی ہوندہ ہے تو بچا بچا کے نہ رکھ اسے تیرا آئینہ ہے وہ آئینہ یعنی اس شیشے نو اس شیشے آنگو نہ سمجھی جڑا ٹوٹ جاوے تے اروڑی تے سٹ دے دے اے جڑا تیرا دل والا شیشہ ہے اس شیشے آنگو نہیں جنہوں ٹوٹ جاوے تے سٹ دے دینے لوکی فرمایا نا نا
اے تیرا شیشہ اے دے تو علیحدہ ہے، او ٹوٹ جاوے تے بیکار ہوندے، اے بچ جاوے تے بیکار ہوندے۔ اقبال آخر ہے برابر نہ سمجھی، او ٹوٹیا بیکارے، اے بچیا بیکارے، جے چانے دا مول پوے، جے چانے دی قیمت پوے، جے چانے دی قدر ہوئے، آئینہ ساز دی نگاہ دے اندر، آئینہ بنان آلے دی نگاہ دے اندر، اے دا مول تے قیمت پوانا جانے، پھر انہوں ٹوٹن دے۔ چوری چوری ہون دے جنہ زیادہ ٹوٹے گا انہاں مول زیادہ پوے گا، زیادہ قیمتی ہوئے گا۔ ادھروں کتے میں نہ مارے ہے، لے انہوں شادی دے ہوتے ویاہ دے ہوتے تو تھا قرآن پڑھانا شروع کر دیتا ہے، لگتا ہے تو سا بھابی ہو گئے جے، لگتا ہے تو سا تیاں بہنا نہ چاہیاں نہیں، لگتا ہے غریب ہو گئے جے، ہے گل کرنا لی تیری ہر جگہ تے قرآن چل دے، جا پرا میں تیرے پتر دے ویاہ تے نہیں ہوندہ، میں تیری برات شادی دے اندر نہیں ہوندہ، میں تیرے اپنے بھائی دی جانج نہیں چھڑ دا، جا پرا چلا جا۔ فرمایا ٹٹن دے، انہوں ٹوٹن دے بڑا کم مال ہے، اے ہوئی تک توڑنا چاہتا ہے مولا، میں ویکھاں توڑ دے کہ نہیں۔ کوئی قیمتی پورے جسم دے وچوں ادا قیمتی ہے، پورے جسم دے ادا دے وچوں دل سردار ہے، دل پورے ادا دے وچوں سردار ہے۔ جدوں سردار نو تو توڑے گا، دس اے سردار دے بناون والا کیویں راضی ہو سی۔ لات ٹوٹے، باں ٹوٹے، باقی چیزاں ٹوٹن، اے چھوٹا کام ہے، اے چھوٹا کام ہے۔ جے دل ٹوٹے اے وڈا کام ہے، کیوں اے پورے ادا دا جسم دا سردار ہے۔ انسان دے جسم دی دنیا دا سردار ہے۔ جے اس مولا تعالیٰ دی حضرت سیدنا قتادہ رضی اللہ تعالیٰ عنہ، اے حضور دے لاڈلے یار سن، حضور دے غمخار سن۔ ادھر میرے التوجہ کرے آجے، کافرانے تبار کیتا، آپ سرکار زخمی ہو گئے، آپ دی اکھ مبارک دا ڈیلا، اے اکھ دا آنا مبارک باہر آ گیا، انج تلی تے رکھے آئے، رکھ کے رسول اللہ دی بارگاہ جا حاضر ہو گئے نے۔ یا رسول اللہ کافرہ نے تیر مارے ہے، نیدہ مارے ہے، اے مارے ہے، وار کیتا ہے لجبانا، اے میرا آنا بار آیا ہے، آنکھ زخمی ہو گئی ہے۔ حضور نے وہی پکڑیا وچ رکھ دیتا، اتو لابے دہن سرکار نے لا دیتی۔ حضور فرماؤ دے، ادھر میرے التوجہ کرے آجے، سیدنا قتادہ رضی اللہ تعالیٰ نے فرماؤ دے نے، اے جیڑی میری پہلے علی آنکھ سی، اے تے کدی کدی خراب ہو جاندی سی، جیڑی آنکھ تے لابے دہن لگے آئے، زندگی دے اندر قتادہ دی آنکھ خراب ہوئی نہیں۔ بولو تو صحیح اچھی آواز نال۔ سیدنا قتادہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی آنکھ ٹوٹی، آنکھ نکلی واپس آ گئی۔ آپ سرکار نے لابے دہن لایا، لیکن ہون جڑی اس گل دے نال میں گل جوڑن لگا، اس گل دے نال گل جوڑن لگا، اے اکھ نکلی ہے، ادھر حضرت عبداللہ پاک دی لات ٹوٹی ہے، آپ سرکار دی لات دے ہوتے حضور نے پٹی بن کے جا ہاتھ پھیرے آئے، او لات جڑ دیئے بھئی، آپ فرما دینے انجو یا جویں لات زندگی جو ٹوٹی نہیں، ادا ٹوٹ دے سن، مدنی انہوں بنا دیندہ سی اپنی رب دی دیتی طاقت دے نال، نگاہ فیض دے نال جوڑ چھڑ دے سن۔ لیکن ادھر میں گل سنانا، دل ٹوٹے آئے، سونے نبی دعا کیتی ہے، جوڑیا نہیں۔ ٹوٹر دو مرادے نہیں، دین آستے کسے نو مصیبت تکلیف آئیے، سونے دعا کیتی، یا اللہ میرے یار نو صبر دے،
استقامت دے، انہوں پکا رکھ، اے تلکے نہیں، یار میرا پکا روے۔ سیدنا اے ہوئی نبی دے یار جنہ دی گل سنائی حضرت سیدنا عثمان بن مظعون، حضور دے بڑے لاڈلے یار سن۔ تسی سنیے پہلو گل تو انہوں سنا گیا، چاٹ وجی تے آنکھیں آنسو آ گئے، دوجی آنکھ بھی رون لگ پئی۔ سردار آکھ دے جے میرے نالوں میں آ تینو چاٹ نہیں وجنی سی۔ آپ نے فرمایا او کملے آ تو کی آکھنا ہے، میں چاٹ دی وجہ نہ روندا پیا واں۔ فرمایا نا میری آنکھ تاں پہ رون دیئے، کاش ایک ادھر بھی وج جاوے، چلو یار دے رات برابر دے ہو جائیے۔ سیدنا عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ عنہ سرکار اینج چل دے ہوئے، بلکہ میں شروع تو گل سناواں۔ سیدنا مولا علی کرم اللہ وجہ الکریم رضی اللہ تعالیٰ عنہ حضور دے لاڈلے یار، حضور دے داماد، چوتھے نبی دے یار حضرت سیدنا شاہ علی حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے نے سردی دا موسم سی، سردی دے اندر گھر دے اندر فاقہ سی، کھانا آستے کچھ بھی نہیں سی۔ عجیب گلے جیڑا لوکانو منگتیانو سائلانو وہ جیڑا منگتیانو پھوک مار کے ہیرے پہ ونڈ دائے او دے گھر چکنے دے ہار دا فاقہ ہے، کھانا آستے کچھ بھی نہیں۔ سیدنا شاہ علی فرمایا میرے کول چمڑے دا کمبل سی، وہ دے دو ٹکڑے سن، ایک میں سینے تے بن لیا، ایک تیڑ بن لیا، یعنی اتے کپڑیاں دے سردی تو بچن آستے تاکہ سردی زیادہ نہ لگے۔ میں باہر نکلیا مزدوری محنت آستے، گھر فاقہ سی، رسول اللہ دے گھر بھی کھانا آستے کوئی شے نہیں سی۔ کیوں؟ میرا تے رسول اللہ دا کوئی گھر سی، نہ انہاں دے گھر کوئی شے نہ میرے گھر۔ میں باہر نکلیا مزدوری آستے، سامنے ایک یہودی دا باغ سی، یہودی اپنے باغ دے کھو دے اتے بیٹھے، میں جھاتی ماری، این جھات ماری باغ دے اندر۔ شاہ علی فرماؤں دے نے جلے میں جھات ماری، یہودی نے اشارہ کیتا اندر آ جاؤ۔ میں اندر چلا گیا کہ مزدوری کرنی جے، میں مزدوری کرنی ہے، میرا کھوئے باغ نو لوٹے بھر بھر کے پانی پاؤنے، لوٹے بھر بھر کے پانی پاؤنے۔ ایک کھجور دیاں گا، ایک لوٹے دے بدلے ایک کھجور دیاں گا، جے تو انو قبول ہے، جے تو انو منظور ہے تے پھر آ جاؤ۔ شاہ علی پاک نے فرمایا مینو منظور ہے۔ آپ سرکار نے لوٹا بھریا، پانی پایا، انہیں کھجور دیتی، دوجا بھریا انہیں کھجور دیتی، تیجا بھریا کھجور دیتی۔ آپ بھر بھر کے باغ نو پانی پاندے گئے، وہ کھجور دیندہ گیا۔ شاہ علی پاک دی مٹھی بھری گئی کھجوراں نال، مٹھ مبارک بھری گئی۔ آپ نے ڈول رکھ دیتا، فرمایا لے میاں میں اپنی مزدوری پوری کر لئیے، اینا ہی کافی ہے، علی دا بھی گزارا ہو جاسی، علی دے گھر والیاں دا بھی گزارا ہو جاسی۔ ادھر ویکھو جلے مٹھ تے گزارا کرنا ہوئے نا اس لئے پوری پہ جاندی، جلے مٹھ تے گزارا کرنا ہوئے لے تے جلے بندہ ہلکا ہو جاوے اس وقت پھر بندے دی پوری نہیں پہندی، ہلکا ہویا پوری نہیں پہندی۔ بندہ جلے مٹھ تے گزارا کرتا ہے، حسنین کریم ورگے بال ہون، خاتون جنت جیسی بی بی ہوئے، حضرت بی بی زینب پاک ورگی بیٹی ہوئے، تو شاہ علی پاک گھارے چوں ادھروں کھجوراں دی ایک مٹھ لے کے آمن تے فرماون باس میاں اینا ہی کافی ہے، اج دا گزارا ہو جاسی، سویرے جنہیں زندگی دینی ہے انہیں علی نو رزق بھی دینا ہے۔ آپ فرماندے نے گھر آیا آ کے کھجوراں کھا دیاں جیڑیاں کو لوڑ دیاں سن، کھا لیاں، پانی پی لیا، علی شہر ہو گیا تے حضور دی بارگاہ چاہ گئے۔
آپ فرمایا سرکار دی بارگاہ شاہ علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماؤں نے آئے نا تے انج صحابہ کرام اور بھی بیٹھے سن تے ممی انج حضور دی بارگاہ چ آ کے بہ گیا جلے سرکار دی بارگاہ چ بیٹھا تے حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صحابی اور بھی بیٹھے سن تے حضور دے ایک صحابی چل دے ہوئے آئے نا آقا دی بارگاہ چ سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا مصعب بن عمیر اینج کپڑے ٹاکیاں لگیاں ہوں توجہ کرے کپڑے ٹاکیاں لگیاں ہوں اینج کر کے جناب دی دوتی مبارک نو چادر مبارک نو ٹاکیاں لگیاں ہوں آپ سرکار دی قمیض چادر نو ٹاکیاں لگیاں ہوں مصعب بن عمیر جی یا رسول اللہ فرمایا او یہ نا اٹھاں آڑا آپ کسے دور چ بڑے امیر سن سارا کچھ ہر نعمت موجود سی آج اسلام چاہے نا تے کپڑے بھی پھٹے ہوئے چادر بھی پھٹی ہوئی اتنے چادر کیتی ہوئی سردی دا موسم سی انہوں بھی ٹاکیاں ون پونیاں لگیاں ہوئیاں تے چہرے تے بھی غربت دے اشعار ہون تے حضور دی بارگاہ جا کے فرمایا مصعب بن عمیر جی یا رسول اللہ میں یہاں فرمایا کی آلے اللہ تعالیٰ دا شکر سونیا جناب دی بارگاہ جب بیٹھے ہیں حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی آنکھاں چی آنسو آ گئے حضور رو پہ جڑا موضوع شروع کیتا ہے جتھو اقبال دا شیر چھیڑے آسی وہ تھی آ گئی آپ سرکار اے نہیں دعا منگی کہ پروردگارا مصعب بن عمیر نو اینا مال دے کہ اسے طرحیں ریوڑ چل دے ہون اسے طرحیں تجارت دے کافلے جان دے ہون اوہیں وافر مقدار دے اندر مال پیسہ ہوئے حضور دعا نہیں کی تھی مدنی دیاں کھنچیاں سوا گئے حضور رو پہ سرکار فرمایا کی ہوئے گا تو اڈا اس ویلے جدو دنیا دے خزانے تو اڈے پیریں چرڑ دے ہونگے کی بنے گا تو اڈا اس ویلے جدو تو اڈی سویرے پوشاک ہو رو سی شامی پوشاک ہو رو سی صحابہ عرض کی تھی یا رسول اللہ سا سوکھے ہو جا سائیں ساڑی زندگی سونی ہو جائے گی فرمایا نا یارو نا صحابہ نا نہیں اس زندگی نالوں اے توڑے ٹوٹے دل رب نو زیادہ پسند لگ دے نے تو بچا کے نہ رکھے سے وہ اقبال بھی وہی گل کیتی ہے کلندر لاہوری آخدہ ہے تو بچا کے نہ رکھ اسے تیرا آئینہ ہے وہ آئینہ تو بچا کے نہ رکھ اسے تیرا آئینہ ہے وہ آئینہ جو شخصہ ہو تو عظیم تر ہے نگاہ آئینہ ساز میں وہ اقبال آخدائے اینو بچا نہیں اینو ٹوٹن دے اینو بچا نہیں اینو ٹوٹن دے اے ٹوٹیا آئینہ رب نو قیمتی لگ دئی جڑا بچ جاوے او دا مول نہیں کوئی نہیں مولا دی بار گیا اقدس دے اندر زندہ باد اچھی بولو سارے بلی سبحان اللہ ایدر ایک سونیاں سیدنا شاہ علی سرکار فرماؤ دینے مصعب بن عمیر نو حضور فرمایا کی بنے گا توڑا صحابہ والمخاطب ہو کے اس ویلے جڑے ویلے توڑے کول
ون سونیاں پوشاکاں ہونگیاں، ہر قسم دے کھانے پینے ہونگے، ہر چیز وادو ہوے گی۔ یا رسول اللہ زندگی سونی ہو جانی ہے، آسان ہو جاسی۔ فرمایا نا نا اے صحابہ، اے زندگی او دے نالوں کروڑ درجے چنگی ہے۔ کی مطلب ہے؟ تہاڈا دل خستہ ہے، ٹوٹیا ہویا ہے، ٹوٹیا ہویا ہے، دل بھجیا ہویا ہے، اے کپڑے بھی ٹاکیاں والے نے، کھان پین بھی بڑا اوکھا جا ہوندا ہے، گھر دا گزارا بھی بڑی مشکل نال گزردا ہے، پھر بھی تساں دین دے پکے جے۔ اے زندگی تہاڈی اس زندگی نالوں چنگی ہے جدوں تہاڈے کول خزانے رلدے ہون گے، جدوں پیسہ روپیہ وادو ہونا ہے۔ ایویں ہی حضرت سیدنا عثمان بن مظعون حضور دی بارگاہ چ آ گئے، آپ سرکار دے بھی کپڑے سے حالت دے سن، ایویں ہی حضور دی بارگاہ جا کے بیٹھے، آپ سرکار فرمایا عثمان سنا، یعنی دل دی لینا چاہتے نے مدنی، دل دی لینا چاہتے نے اس حالت نو مجبوری نال قبول کیتا ہے یا خوشی نال قبول کیتا ہے؟ اوے کئی ساڈے بیلی، کئی ساڈے دیندار، کئی اپنے آپ نو فکری کہن والے اے مجبوری نال آکھدے نے، مجبوری نال آکھدے نے چلو ایتھوں ولا ٹلا کے دین تو لنگ جاؤ، پھر جتھے کوئی نہ ہووے اوتھے اپنی من مانی نال دین بنا لو۔ اے لعنت ہے، وے بندہ مومن ادو ہوندا ہے جدوں فاقہ آوے، غربت آوے، فقیری درویشی آوے، جو کچھ آوے، خوشی نال دین تے کھلوتا روے، مجبوری نال نہیں۔ مجبوری نال قبول کرنا منافق دا کم میں، تے مومن خوشی نال آخدا ہے سات بسم اللہ۔ مجبوری ایک ہی مطلب ہے جدو کوئی شے نہ لبی، فقیر ہے، درویش ہے، تے جدو لب گئی ادو حکمت ہے، ادو حکمت ہے۔ مجبوری ہے مولوی صاحب برادری دی، نک نہیں رہندا، جگ نہیں رہندا، دنیا نہیں رہندی، برا نہیں رہندے، برادری نہیں رہندی، آخر تے وسنا ہے، ہن کی کریے مڑ مولوی صاحب مجبوری ہے۔ اے لعنت ہے، مجبوری نہیں چستا ہوندی ہے، خوشی نال سب کچھ ہوندیاں، پھر آکھے سونیا کوئی روے نہ روے، اساں تے مدنی ماہی رکھنا ہے، ہاں اساں یار رکھنا ہے، سارے جان ڈٹھے کھو دے اندر، اساں انہاں نہیں رکھنا، اساں تے مدنی ماہی رکھنا ہے۔ اے ہوئی حضور دے یار حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی، مظعون میم ضا عین واو نون، مظعون حضور دے صحابی، آپ دا وصال ہویا، وصال دا وقت ہویا نا تے آخری ساں ماڑیاں سن، کڈی خوش قسمتی سنیا جے۔ ادھروں او زندگی مکے والی مدینے چ گزری گزارے نال، جس وقت آخری وقت ہویا نا تے شاماں اڑیاں سن چاند، تے قسمت ویکھو حضور چلدے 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 حضرت سیدنا عثمان پاک دے سر دے اتے آ گئے۔ ہائے ہائے ہائے، رب دے گھر وچ بیٹھا ہے، خدا تینوں حضور دی محبت دے وے، دس ایمانداری نال، قسم ذات دی دنیا، سات زمینہ سات اسمان رلاؤ، کائنات دے سونے تے ہیرے جواہرات رلاؤ، تے اس دولت دے نال نہیں رل سکدے، مردہ وقت ہوئے تے سامنے رخ بددعا ہوئے۔ میرا تاکیدہ ایمان ہے، تہاڈا کی خیال ہے؟ کائنات دے سونے تے ہیرے جواہرات ہون، بندے تے ایک پاسے بندے نو آکھیا جاوے بھی مردے ویلے ساڑ دی پئیے، اور اسرائیل علیہ السلام سامنے نے تے رخ بددعا آئے، تے حضور پوچھ رہے نے سنا عثمان کی کرنا ہے، دس کی کرنا ہے، کی کرنا انہاں سونیاں چاندیاں نو جاندی واری یار ناراض ہوئے، اینج حضور تے آ کے تشریف ہو گئے، ادھر میرے اینج حضور سرکار نے رخ انور حضرت سیدنا عثمان پاک دے کان دے نال لایا، آپ کہندے اوڑے نے دو گھڑیاں رک جا، عثمان تیرے مقدران تے صدقے جا، دو گھڑیاں
رک جا ہوئے تقدیر دو گھڑیاں رک جا ہوئے تقدیر دو گھڑیاں رک جا تقدیر میری جان دے مالک نو آ لین دے او جس نبی دی خاطر سارا کو چھڑے ہے دو گھڑیاں واسطے تھوڑی جی مہلت دے سیدنا اسرائیل اے تقدیر تھوڑی جی مہلت دے آج مدنی نو آ لین دے جدی خاطر سارا کچھ چھڑے ہے دو گھڑیاں رک جا تقدیریں مینو لگیاں توڑ نبھا لین دے خود جان حوالے اے خود جان حوالے کر دے اس جان دے مالک نو آ لین دے خود جان ہوا پڑھیا جے سارے دی زبان مبارک ہوئے پتہ نہیں کتے منہ چ نکلیا قبول ہو جانا ہے آج مسجد شریف دے اندر بہ کے مٹھی مٹھی رب دی رحمت پہ ہوندی ہے آسمان دے مالک خالق ارض و سما دی بارگاہ چرد کرنے ہیں پروردگار کائنات دی کوئی دولت نہیں چاہیے دی شانو کائنات دی کوئی شہرت نہیں چاہیے دی شانو ہر چیز اپنی نعمت دے نال عطا فرمائیے رحمت دے نال عطا فرمائی بغیر منگن تو دیتی ہے ایسا سوال بھی نہیں کیتا بغیر سوالا تو عطا کیتا ہی تیری دیتی نعمت اولاد بھی ہے تیری دیتی نعمت ساڑھے کھوڑ مال بھی ہے تیری دیتیاں نعمتاں جڑیاں سانگین نہیں سکتے بس اتنی مہربانی کر پروردگارا جدوں ساڑھی آخری جناب گھڑی ہوئے ادھروں زبان تے تیرے یار دا کلمہ جاری ہوئے سامنے رخ و دعا ہوئے تے واللیل دیاں ظلفاں دے کنڈلوں اینج واللیل دیاں ظلفاں دے کنڈل حلارے لیں دے ورتے آسان راج راج کے دید کر دے ہو یہ مان لینے آن ساڑی زبان جناب نگاہ پاک نہیں ہے مان لینے آن ساڑا دل پلید ہے مان لینے آن سونے آسی اس قابل نہیں بلکل گناہ کر کر کے پروردگارا اسا خیر کیتی ہے اسا قابل نہیں لیکن تیری رحمت دا ایک قطرہ ساڑے گناہ واسطے کافی ہے ساڑے دل دی سیاہی واسطے کافی ہے ساڑے دل دی پلیتی واسطے کافی ہے تیرا ایک قطرہ انسانوں کافی ہے بس مردے ہو یہ زبان تے کلمہ جاری ہوئے اینج تیرے یار دی دید ہوندی ہوئے دو گھڑیاں رک جا اللہ تعالیٰ اس بھی زبان نو کدی بیماری نہ لاوے جڑی زبان میرے نبی سائیں دی ناد پڑھ دی ہوئے آکھیا جے دو گھڑیاں گاج پہ جائے مسجد شریف دے اندر ذرا اچھی آواز نال آکھیا جے دو گھڑیاں رک جا میں نو لگیاں توڑ نبھا لین دے خود جان حوالے کر دے سان خود جان اس جان دے مالک نو آ لین دے حضور سرکار دے یار فرماؤں نے حضور نے کر کے منہ شریف لایا نا کان شریف دے نال تے حضور نے سر مبارک چکیا تے آپ دیاں اکھاں چ پانی آ رہے
دوبارہ حضور سرکار نے پھر سر مبارک جھکایا سیدنا عثمان پاک دے کان نال لایا تریجی واری پھر انج جویں کو بندہ گلاں کردا ہے آخری وقت روح نکلن والی انج کر کے یار دے کان نال حضور نے لب مبارک لائے تھے تریجی واری جدو چکیا نا تے حضور دیاں اکھاں چوں آنسو لڑیاں دے نال جاری ہون اساں سارے رون لگ پے بھی سیدنا عثمان بن مظعون دنیا تو تشریف لے گئے نے اساں روندے پے ہیں توجہ اساں روندے پے ہیں تے حضرت سیدنا عثمان دے ول حضور نے خطاب فرمایا عثمان تینو مبارک ہوئے بولو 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 اچھی بولو سارے برا اے عثمان تینو اے عثمان تینو مبارک ہوئے اے عثمان تینو مبارک ہوئے حضور نے فرمایا اے صحابہ میرے یار عثمان نو روو نہیں میرے یار عثمان نو روو نہیں میرا یار عثمان ہوئے فرمایا دنیا دے وچوں عثمان کچھ نہیں لیا اور دنیا نے میرے یار عثمان دے وچوں کچھ نہیں لیا نہ عثمان دنیا جو کچھ لے سکے ہے نہ دنیا عثمان جو کچھ لے سکی ہے دنیا عثمان تو ویلی رہی ہے عثمان دنیا تو ویلا گیا ہے یہ دو جملے نے لیکن ساری زندگی دی حقیقت دے وچی بھری ہوئی ہے دو جملے نے جو سمندر سونے نے دو جملیاں دے وچ قید کر دیتا ہے کی مطلب ہے سونے نبی فرمایا میرا یار عثمان دنیا چو کچھ نہیں لے گیا دنیا میرے یار عثمان کو کچھ نہیں لے سکی کی مطلب ہے اوے بزرگاں فرمایا جدو بندہ جگ دنیا تے آندا ہے بندہ پاک آندا ہے گناہاں تو نافرمانیاں تو پاک جمدا ہے پھر دنیا آ کے بندے نو گمراہ تے بدراہ رنگینیاں دے اندر پسا کے ایمان والی او دولت جیڑی لے کے آیا سی وہ کھو لیندی ہے کمزور کر دیندی ہے دنیا کھچ لیندی فرمایا دنیا میرے یار عثمان کولوں کچھ نہیں لے سکی عثمان دنیا چ کچھ نہیں لے گیا کی مطلب ہے دنیا دا فرمایا دین دا نہیں دنیا وچوں کچھ نہیں لے کے گئے دنیا دا مال متاع دنیا دے پیسے رپیہ دا جڑا بھار ہوندا ہے مردیاں کئیاں تے کر دے کئیاں دے اتے لین دین کئیاں دے جناب ظلم زیادتیاں دنیا دیاں ہوندیاں نے فرمایا یارو میرا یار عثمان دنیا وچوں کچھ نہیں لے کے گیا جویں پاک آیا سی میرا یار اوویں پاک دنیا تو تشریف لے گیا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر کبیرہ سجنا زندگی باقی سب بکواس بک زندگی تے مانگ رب کو ہاں اچھا یار نہ بندہ جھٹ ایک جان کنی دے وقت نو یاد کر لے نہ کلا پیا جان کنی دے وقت نو یاد کر لے بھی اینج روح نکلنی اینج نہ چوک لینے تے اینج اتھے نہ ساٹھ کے آ جانا بس حضور فرمایا تواڈی موت 100 واراں تواڈی قبر تانوں یاد کر دی 100 واراں تواڈی قبر تانوں یاد کر دی 100 واراں اسا کدے ایک واراں بھی یاد نہیں کیتا دہاڑ دے اندر انج غافل ہویا تے جیڑا بندہ اپنی آخرت نو قبر نو یاد رکھے نا یقین کرو دا دل کدی نہیں دنیا نال گزارے تک حد تک رسی صحابہ تجارتاں کیتی کاروبار کیتے انہاں دے مال ڈنگر بھی سن صحابہ پاک دیاں دکانہ بھی سن صحابہ پاک نے دودھ دا بھی کام کیتا یعنی کی مطلب ہے کہ صحابہ پاک اپنے ریوڑ دے دودھ لے کے تے اگے جاندے سن حضور پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صحابہ جانور بھی پالے نے کاروبار بھی کھیتی باڑی باغ حضور دے صحابہ دے کھجیاں دے اندے سن لیکن انہوں رکھ دے سن عارضی تے دین نو رکھ دے سن مستقل پکا
آپاں دین نو رکھیا آردی تے دنیا نو رکھیا پکا دین نو رکھنے آردی جی کدرے لوڑ پہ گئی ہے انہیں دین نو للیا ہے مردے ویلے جنازہ پڑھاؤنا ہے ختم ہوتے قرآن پڑھنا ہے نماز چاہیتاں پڑھ لینی ہے مسجد بانگ سون پڑھ لینی ہے مسیح چندہ دے لینا ہے ختم درود کوا لینا ہے یہ جنہ کو ساڈا نفس ماندہ ہے دین نو اساں اونا کو رکھیا ہویا ہے تے جتھے نفس اور آکڑ کھڑوں دے نے مولوی ہر جگہ تے قرآن نہیں چالدہ ہوندہ ہر جگہ تے قرآن نہیں چالدہ شادی ویاہ دے ہوتے ان قرآن پڑھاں گے تے مڑے فوتگی ہو گئی مڑ ویاہ تے نہ ہویا مومن انہوں آندے نے جڑا رب دادا ویکھے تے توبہ رجوع کرے اللہ دی بارگاہ چ معافی اللہ رب العالمین اپنو عمل دی توفیق بخشے وآخر دعویٰ یعنی الحمد سنتا پڑھا